پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر بھارتی ریاستی دہشت گردی دی زد دے وچ ہے۔ مقبوضہ کشمیر مسلسل بھارت تے فوجی معاشرے دے اندر ہے اور کشمیری ہر دیہڑے دی بنیاد دے اوتے بھارتی دہشت گردی دا سامنا کر رہے ہیں۔ مودی دی حکومت سن مقبوضہ علاقے کو ریاستی سرپرستی وچ دہشت گردی دی تجربہ گاہ بنا کے دا ہے۔ خاص طور دے اوتے 5 اگست 2019 تے جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تے مودی حکومت سن اپنی ریاستی دہشت گردی کو بہت زیادہ بڑھا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ گزرے 35 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 96,300 دے زیادہ کشمیری شہید کیتے جا چکے ہیں۔ بھارت کی ریاستی دہشت گردی دی وجہ تے مقبوضہ کشمیر وچ ایک بڑی تعداد وچ بچے یتیم اور خواتین بیوہ ہوئیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی جبر دے تحت کشمیریاں دا سا کٹیا جا رہا ہے۔ بھارت کی مودی حکومت ریاستی دہشت گردی دی لگاتار مہم دے ذریعے سیاسی اختلافات کو دبانے دے وچ مصروف ہے۔ مودی حکومت آزادی دے حامی کشمیریاں دے خلاف بدترین مظالم جاری رکھی ہوئی ہے۔ RSS کی حمایت والی بھارتی حکومت اپنی تحقیقاتی ایجنسیاں اور کالے قوانین کو کشمیریاں کو دہشت زدہ کرنے اور دبانے دے واسطے استعمال کر رہی ہے۔ کشمیری 78 سالوں دے بھارتی جبر دا سامنا کر رہے ہیں۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تے بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ اپنی جابرانہ پالیسیاں اور ہتھکنڈا کو بہت زیادہ تیز کر کے دا ہے۔ بھارتی فوجی کشمیریوں کو قتل کرنے دے واسطے ہر دیہڑے دی بنیاد دے اوتے کوئی نہ کوئی بہانہ ڈھونڈ رہے ہیں۔ بھارتی فوجیاں سن کشمیریاں دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے تشدد دے استعمال کو بدا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بدتے ہوئے جبر دے اوتے دنیا آخر کدو تک چپ رہ سی۔ بھارت کی جبر دی وحشیانہ مہم کو روکنے دے واسطے دنیا کو ہن اپنی خاموشی توڑنی ہو سی۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ انہاں دی بربریت کشمیریاں دی مرضی کو نہیں روک سکتی اور کشمیری اپنے حق دے واسطے جدوجہد کرنے دا حق رکھتے ہیں۔